محمد محمد میں کہتا رہا، نور کے موتیوں کی لڑی بن گئی، یا محمد محمد میں کہتا۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا، من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحیینہ حیاتا طیبہ۔ فرمایا نیک عمل کرن، پاویں مرد ہون چاہے عورتاں ہون، اللہ فرماندا ہے ایمان دی سلامتی دے وچ رہ کے اگر عمل چنگے کرن تے مرن تو بعد بھی اللہ فرماندا ہے اسی بہتر زندگی عطا فرمانے ہیں۔ جان نکل جائے گی، کفن پہنایا جائے گا، لٹا کے چارپائی تے جنازہ پڑھ کے قبر وچ رکھیا جائے گا، اللہ فرماندا ہے جڑا عمل چنگے کر کے جاوے، ایمان دی سلامتی لے کے جاوے، ایمان ہووے پلے، اللہ فرماندا ہے موت تو بعد بھی میں مرن نہیں دیندا بلکہ اللہ زندگی عطا کرنا۔ اصول برکت دی خاطر ساری آیت پڑھی، مگر جنہ الفاظاں تے میں آج کچھ عرض کرنا ہے وہ ہے وَهُوَ مُؤْمِنٌ، کہ ایمان نا کدا ہے، ایمان کیڑی شے دا نا ہے کہ ایمان دے نور دا صدقہ اللہ قبر وچ بھی بندے نو زندہ رکھدا پیا وے، ایمان دے نور دی توفیل اللہ کریم قبر دے وچ بھی موت نہیں دیندا، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا، اللہ فرماندا ہے کہ میں اعلیٰ زندگی عطا کر دینا وا، ایس زندگی نالوں بھی بہتر زندگی اللہ عطا فرماندا ہے۔ تو عزیزان گرامی پتہ چلیا ایمان بڑی عظیم دولت دا نام ہے، ایمان جڑا ہے نا بڑی افضل چیز دا نام ہے۔ ایمان نرا نمازاں پڑھ لین دا نا نہیں، نرے روزے رکھ رہن دا نا نہیں، زکات دین دا صرف ایمان نا نہیں، حج کرن دا ہی کلا ایمان نا نہیں۔ ایمان کدا نا ہے؟ ایمان نا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نو اندروں باہروں من لین دا نا، اور حضور دی ختم نبوت تے مکمل ایمان رکھن دا نا ہے۔ امام الانبیاء دی ختم نبوت، عقیدہ ختم نبوت نو من لین دا نا ایمان ہے۔ پتہ چلیا کہ ذات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان رکھنا اینو کی آکھیا جاندا ہے؟ ایمان۔ بولو ذرا پیار نہ، کی آکھیا جاندا ہے؟ ایمان۔ اللہ اکبر۔ تو آؤ عزیزان گرامی، علامہ معین کاشفی رحمت اللہ تعالی علیہ معارج النبوہ دے اندر اہل محبت نو بڑا ایک محبت بھریا ایمان دا ثبوت اس رنگ وچ دیتا۔ علامہ معین کاشفی رحمت اللہ تعالی علیہ نقل کردے نے کہ مدینہ پاک تو نا ایک بستی سی 80 میل دی مسافت تے دور، شہر مدینہ تو 80 میل دی مسافت تے ایک پنڈ سی، ایک بستی سی، ایک قریہ سی، ایک علاقہ سی۔ اس علاقے دے اندر ایک یہودیاں دا بہت بڑا عالم او رہندا سی تے او دا نام سی جلبیب۔ یہودی عالم اور یہودی مذہب دے اندر بڑا او دا ایک نام سی، بڑا اکرام کردے سن، بڑی عزت کردے سن یہودی اس دی، کہ انہاں دا عالم سی، انہاں دیاں کتاباں نو پڑھن والا سی، انہاں دا دین سکھیا اور دین اگے انہاں دا پڑھاؤن والا۔ او یہودی عالم دا ایک بیٹا جدا نام سی حبحاب، انہیں لاڈ اور پیار دے نال پالیا
کہ کوئی شے بھی اس تو لکائی نہیں. اس یہودی عالم نے کوئی چیز بھی اپنے بیٹے تو چھپا کے نہیں رکھی، حتیٰ کہ جو دے کول کتب خانہ سی، کتاباں دا ذخیرہ سی، ہر ایک کتاب ہر لماری دے وچوں کڈ کڈ کے اپنے پتر نو وکھاونی کہ بیٹا اے کتاب ہی، اے دا نام ہی، اے دے وچ مسائل ہی، اے کچھ دے وچ ہے وے. اینا پیار کرنا اس یہودی عالم نے اپنے بیٹے نال. وقت گزردا گیا، ویلا بیتدا گیا، اور او یہودی عالم دا جڑا کتب خانہ ہے نا، لائبریری ہے، او دے اندر ایک چھوٹا جہا صندوق جنہوں کفن لگے ہے، تالا لگے ہے، وہ صندوق موجود ہے. تے ایک دن اس بچے دی حبحاب دی نظر پہ گئی اس صندوق تے اپنے والد نو کہندا ہے ابا ہر شے میرے سامنے عیاں کیتی آ، بڑا میرے نال پیار کرنا ہے، بڑی میرے نال محبت کرنا ہے، پر مینوں ایک گل دی سمجھ نہیں آئی کہ اے جڑا چھوٹا جہا صندوق ہے لائبریری دے اندر پیا، ابا کدی اے دا ذکر نہیں کیتا میرے اگے. اے دے وچ کی ہے، اے کیوں بند رکھے آئی، اینو تالا لا کے کس وجہ نہ رکھے آئے، میرے سامنے اے دا انکشاف نہیں کیتا، اینو عیاں نہیں کیتا کہ اے کیوں تو چھپا کے رکھے آئے، کی وجہ ہے. جلبیب آکھن لگا پتر اجے تو چھوٹا ہے، اجے تو علم پڑھ رہے ہیں، جدو پڑھ جائے گا نا پکا ہو جاویں گا، تینو ویکھاں گا کہ یہودی مذہب دے اتے تو پکا ہو گیا میں، مضبوط میری طرح بن گیا ہے. تے پترا پھر میں تینو دس دیاں گا اے دے وچ شے کی ہے، اے دے وچ کوئی ایڈی قیمتی چیز نہیں، چند ورکے نے، چند اوراق نے دے اندر. باقی گل تینو بعد وچ دساں گا جدو ویلا آیا، جدو وقت آیا. انسانی فطرت ہے کہ ایک دن جلبیب حبحاب دا والد کتے کم ٹر گیا. علامہ معین کاشفی رحمت اللہ علیہ نقل کر دینے، حبحاب لائبریری چکے گھر دے اندر ہے، گیا کتاب پڑھی ویکھی، دوسری پڑھی ویکھی، تیسری رکھدا گیا ویکھدا گیا. آخر اچانک او دی نگاہ پہ گئی اسے صندوق تے جدے متعلق اپنے باپ دے نال چند دن پہلا انہیں سوال کیتا سی. جدو نظر پئی نا، اے حبحاب دی والدہ کھانا تیار کر رہی ہے، تے پتہ ہے میرا بیٹا لائبریری دی اندر ہے، پڑھ رہا ہے، چلو میں کھانا تیار کر لینی ہے، جدو کھانا تیار ہو جاوے گا پتر نو بلاواں گی، کھانا اگے رکھاں گی، ماں بیٹا کھانا کھا لیں گے. قدرت نو کچھ اور منظور سی. حبحاب نے موقع چنگا لبیا، انہیں کیا لائبریری چ کلا ہی ہاں، اج ویکھاں تے صحیح کہ اس صندوق وچ ہے کہ یہ جڑا پیو نے چھپا کے رکھی، جڑا میرے والد نے میرے کو لکا کے رکھیا ہے، دے وچ ہے گا کی ہے. عزیزان گرامی، علامہ معین کاشفی رحمت اللہ تعالی علیہ نقل کر دینے، حبحاب نے اس صندوق نو پکڑیا، تالا توڑیا، تالا توڑ کے کی ویکھدا وے وچ چند اوراق نے. جس ویلے چند اوراق ویکھے انہاں ورکیاں نو تھلیا، انہاں وچوں ایک ورقہ انجدا ایک ورقہ آیا سامنے آیا. جدو چند ورکیاں نو جناب والا پھولیا وے تھلو ایک ورقہ نکلیا، او دے اتے تیرے تے میرے نبی امام الانبیاء دا نام محمد لکھیا ہویا وے، او دے اتے اسم محمد لکھیا ہویا وے. اللہ اللہ قربان جاواں، امام الانبیاء کریمہ علیہ السلام دا نام پاک جس ویلے ویکھیا ہن ختم نبوت دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء علیہ السلام دا نام پاک ویکھیا، نام محمد صلی اللہ علیہ وسلم تے جدو نظر پہ گئی، ہن حبحاب یہودی لڑکا ہے، یہودی دا بیٹا ہے، جدو امام الانبیاء علیہ السلام دا نام پاک تکیا انج نہ نور دی شوا نکلی ہے، نام مصطفیٰ دے وچوں نور دی شوا نکلی، اے حبحاب دی آنکھاں وچوں داخل ہو دی ہے، دے دل وچ بڑھ گئی ہے.
اے دے دل دی اندر داخل ہو گئی ہے۔ اللہ اکبر، جدو دل دی اندر داخل ہوئی شبا، ہن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال غیبانہ طور تے پیار ہو گیا، غیبانہ طور تے محبت ہو گئی۔ اللہ اکبر، ادھر حبہاب جس ویلے نور مصطفیٰ نام مصطفیٰ دے وچوں امام الانبیاء علیہ السلام دے نام پاک دے وچوں نور دی لاٹ نکلی، حبہاب دیاں اکھاں وچوں چل دی دل وچ جا بسی۔ جدو دل وچ بسیرا کر لیا، حبہاب مدہوش ہو گیا وے۔ جدو حبہاب دی ہوش قائم نہ رہی، زمین تے آ گیا۔ جدو زمین تے گرے آوے، مسلمان بھائیو تھوڑی دیر پئی ماں آوازاں پئی مار دیے، وے حبہاب آجا کھانا تیار ہو گیا وے، آجا کھانا کھا لئیے۔ لیکن حبہاب چکے مدہوش ہے، ادھر والد بھی گھر آ گیا، پوچھیا پتر کتھے آ؟ ماں بول کے کہن دیے لائبریری دی اندر جا کے مطالعہ پیا کردائی۔ لائبریری دی اندر ہے، دونوں میاں بیوی آئے، آ کے منظر کی ویکھیا، حبہاب بے ہوش پیا ہے۔ جلدی دے نال اس یہودی عالم نے جدو ویکھیا نا صندوق دے وال، تے صندوق بھی کھلا ہے، جدو ویکھیا انہیں وچ جڑے اوراق سن، انہاں وچوں ساریاں تو اتے او اوراق او ورقہ پیا ہے جدے اتے تیرے تے میرے نبی دا نام محمد صلی اللہ علیہ وسلم او نام پاک پیا ہے۔ یہودی عالم کمب کے رہ گیا کہ میں تو چھپا کے رکھیا سی سب کچھ، اجے انہوں دسن دا موقع نہیں سی۔ ایک ہی بنیا، ایک ہی بنیا جس ویلے پانی دے چھٹے مار کے حبہاب نو ہوش دے اندر لے آندا گیا۔ مسلمان بھائیو ہوش دے اندر حبہاب آیا، تے حبہاب نو جناب جلبیب والد کہن لگا پترا ایک ہی کیتائی، تے حبہاب کہن لگا ابا مینوں نہ پوچھ، میں پوچھنا چاہنا وا تو میرے نال کی پیا کرنا میں، جڑی اصل شے وے او میرے تو چھپا کے رکھی بیٹھا ہے، اصل چیز میرے تو لکا کے رکھی بیٹھا ہے۔ حبہاب دا دل جڑا ہے مصطفیٰ جان رحمت دی محبت دے وچ گرویدہ ہو گیا وے۔ حبہاب کہن لگا اس نام نو کیوں چھپا کے رکھے آئی؟ ابا تو نہیں جاندا اس نام دے اندر کنی کو مٹھاس ہے، اس نام دے اندر کنی کو محبت ہے، اس نام محمد صلی اللہ علیہ وسلم دے اندر کنا کو پیار ہے۔ ادھر جناب یہودی عالم بڑا غصے دے اندر آ گیا، آکھن لگا گلاں کجدیاں کرن لگ پیاں میں۔ انہیں کہا تینوں نہیں پتا عشق لگا سی کھیڈاں کھیڈ دینوں، عشق لگا سی کھیڈاں کھیڈ دینوں، کھیڈاں کھیڈ دی پل گئیاں کجل پایا سی یار دے ویکھنے لئی، انہوں ویندیاں ویندیاں ڈلے گئیاں، حیدر شاہ کلی ایک میں نہیں رلی، کئی رل دیاں رل گئیاں۔ انہیں کہا ابا تو یہ چھپایا کیوں میرے کو؟ ایک خزانہ چھپان والا تے نہیں۔ انہیں کہا ابا جدو میں صندوق کھولیا وے ایک ورقہ تھلیا دوسرا تھلیا، اے والے ورقے تے جناب محمد عربی علیہ السلام دا نام پایا ہے،
جدو ابا میری نظر پئی ہے نام محمد صلی اللہ علیہ وسلم دے، اس نام دے وچوں ایک نور دی کرن نکلی ہے، ایک نور دی کرن نکلی ہے، نور روشن ہوندا میری آنکھاں دی اندر آ کے داخل ہویا وے، ویندیاں ویندیاں میرے دل دی اندر آ کے بس گیا وے، دل دی اندر آ کے بسیرا کر لیا وے۔ ابا ایڈی اعلی نعمت باقی کتاباں پڑھانا وے، کدی اے دے متعلق نہیں دسیا، اے دے بارے نہیں دسیا۔ اے جلبیب غصے نال اگ بگولا ہو گیا، کیونکہ یہودی میرے نبی امام الانبیاء دا دشمن آکھن لگا چپ کر جا، خبردار اج تو بعد گل نہ کری، اج تو بعد نام نہ لوی۔ اے درد والا صداواں دینیاں شروع کر دیتیاں، آکھیا نام چھڑ دے چھڑ دے، اج تو بعد نام محمد تیری زبان تے نہ سنا صلی اللہ علیہ وسلم۔ ادھر جلبیب نے آخر کر اپنے تمام جڑے بڑے سن انہاں نو بلا لیا، تمام اپنے پوپ بلا لے، تمام اپنے عالم بڑے بڑے بلا لے، آکھیا میرے پتر دے سامنے او جڑی چیز ایاں ہو گئی ہے جنوں اساں چھپا کے رکھیا، لکا کے رکھیا، جنوں اسی لوکاں دے سامنے ایاں نہیں سا کر دے، اج میں فلاں جگہ کم گیا، میرے پتر نے تالا توڑ کے اس نام نو ویکھیا وے، بس او نا ہی او دی زبان تے جاری ہو گیا وے، او نا ہی لئی جاندا ہے، کہندا ہے یا محمد محمد میں کہتا رہا، یا محمد سب پڑھو یا محمد محمد میں کہتا رہا، نور کے موتیوں کی لڑی بن گئی، یا محمد محمد میں کہتا، ہاں پڑھو یا محمد محمد میں کہتا رہا، نور کے موتیوں کی لڑی بن گئی، آیتوں سے ملاتا رہا آیتیں، آیتوں سے ملاتا رہا آیتیں، جب یہ دیکھا تو نعت نبی بن گئی۔ جلبیب آکھن لگا میں بڑا پریشان ہاں، حیران ہاں اس بات تو کہ اس میرے بیٹے نے صندوق کھول کے اس نام نو ویکھ لیا ہے، ہن گرویدہ ہو گیا ہے، دسو کراں تے کی کراں۔ وہ سارے دے سارے بولے کہن لگے انج کر انہوں بڑے نازاں نال پالے آئی، بڑے نخریاں نال پالے آئی، ہر نعمت دی اگے رکھی آ، انہوں کمرے وچ بند کر دے تے سادہ روٹی اور نال ایک پیالہ پانی دا تے کمرے دے وچ بند رہے، ویکھتے صحیح 2 دن بعد یہ آکھے گا میں چھڈ دینا وا، پر انہاں بے ایماناں نوں اے نہیں سی پتا کہ اے نبیاں دے سلطان امام الانبیاء علیہ السلام دے نام نال محبت کر بیٹھا ہے۔